المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توی قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ امداد کن ازرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل آرا رہنما گنج بخشی آپ کی مشہور ہے جہان میں کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ برم نہایت ہی واجب الاحترام ذوی الاحتشام اس محفل پاک دی رونق اور صدارت دی کرسی تے جلوہ افروز جناب سید شہزاد حسین شاہ صاحب نقوی بخاری اور آپ دے نال جتنے بھی نعت خانہ نے شیری لسان اس محفل پاک دے اندر جلوہ افروز نے اور عوام اہل سنت اور جن احباب نے اج دی محفل پاک کروا کے مینوں تانوں سانوں سب نو سرکار دے ذکر واسطے کٹھے ہون دا موقع عطا فرمایا اللہ پاک ہر ایک دا آنا جانا اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے پہلی بات میں آپ دے بارگاہ وچ عرض کراں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کسی دا محتاج نہیں ہے یہ بات ہمیشہ پلے بن لو یہ لکھ لو دل دی تختی تے کہ انسان اسی ایک دوسرے دے محتاج ہو سکتے ہیں رسول اللہ دا ذکر کسی دا محتاج نہیں ہے مت کوئی پگ بن کے کوئی داڑھی رکھ کے کوئی جبہ تو کبہ پا کے سمجھدا ہوئے جی میں نہیں مسیحے پہنچے تو پتہ نہیں محفل نہیں ہونی میں نہ بیٹھا تو پتہ نہیں ذکر رسول نہیں ہونا کاکا تیرے وڈیاں دی بھی پولے اے رسول دا ذکر کسی پارٹی دا ذکر تھوڑی ہو رہا ہے اسی اپنی آنکھاں دے سامنے پارٹیاں بن دیاں اجڑ دیاں برباد ہوندیاں ویکھیاں تے رب فرماندا والآخرۃ خیر لک من الاولی سونیاں جو جو دن چڑھدے جانے دے تیرا ذکر گناہ تو ہوندا ہی ہوگا سرکار دا ذکر کسی دا محتاج نہیں ہے تے اے بات پہلے پلے بن کے تے باقی گلاں ساریاں بعد چ سن لیو کیونکہ اے گل میرے پہلے ہی پلے نہ رسی یہ گل میں لازمی کرنی ہے بہرحال میں تواڈے سامنے قرآن پاک دی جڑی آیت مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا اور اج دی پروقار محفل پاک جس دا موضوع خلیفہ بلا فصل کانفرنس آپ نے وہ ٹائٹل پڑھ چکے ہو تسی اور تواڈے سامنے کافی دیر تو اس دے ہی تحت محفل پاک جاری ہو ساری بھی ہے اور برائے ایصال ثواب میرے استاذی مکرم میرے مرشدی میرے استاذی حضرت قبلہ امام المناظرین علامہ سید احمد اسد صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ دی ایصال ثواب واسطے پروگرام رکھا گیا اللہ پاک آپ دے درجات بلند فرمائے ایک برانڈ دا نام ہے علامہ سید احمد اسد ایک سند دا نام ہے سید اسد کسے بندے نو اس بابے دے ہوندے ہیں ہور سنداں دی ضرورت ہی نہیں پیندی صرف کلا نام ہی لے دو تے یہی کافی ہے اسی 8 سال انہاں دے سایہ اقدس دے اندر اپنی زندگی بسر کی تھی دورہ درس نظامی دے اندر اور جو انہاں دی شفقتاں اور جو انہاں دی محبتاں ہر ایک طالب علم نو حاصل سی کہ ہر بندہ صرف یہی سمجھدا سی بھی پتہ نہیں استاد میرے نال ہی پیار کر دے یا صرف وہ میرے نال ہی محبت کر دے یا بندے نو فیصلہ آباد دے اندر کیونکہ ظاہری بات اسی ساڈا علاقہ اور اسی نو اچھے طریقے نال جان دے ہیں فیصلہ آباد دے اندر کسے بھی بندے نو عقیدے دے لحاظ دے نال کوئی بھی مسئلہ درپیش ہویا وہ مسئلہ رافضیت ہوئے مسئلہ قادیانیت ہوئے مسئلہ وہابیت ہوئے مسئلہ نجدیت ہوئے کوئی بھی مسئلہ ہوئے وہ بندہ پورے فیصلہ آباد چو قوم کما کے آخری سٹاپ جامعہ امینیہ رضویہ علامہ سید احمد اسد مدرسہ ہوندا سی اس تو علاوہ کوئی اور سٹاپ کوئی نہیں ہے اور جس میدان سے اس بابے نے للکاریا اور تسی پھر ویکھیا کہ او سن 1988 تو لے کے پھر وہ 94 دا دور بھی آیا پھر اگے تک جناب 2000 تک اور باقی جڑے معاملات 2000 تو بعد اسی اپنی اکھاں نال جڑے معاملات ہن تک ویکھدے آ رہے ہیں اسی سارے ویکھیا کہ جس میدان چ او شیر للکاریا پھر کسی اور دی جرت نہیں پئی اوتے بولن دی اس بابے دا نام ہے علامہ سید احمد اسد اچھا چند دن پہلے دی گل ہے وہ ایک مسئلہ چھڑیا سی پیچھے جے تے حضور امام المناظرین نے وہ دیتے آپ نے
کچھ جملے ارشاد فرما دیتے تو وہ کئیوں نو بڑی کرک ہوئی، لو جی بابے سید اسد نے انج کہہ دیتا ہے. میں وہ مسئلے کی اگر وضاحت کروں گا تو ٹائم کافی سارا ادھر ہی لگ جائے گا. میں مختصر عرض کراں گا. بابے انہوں دی عمر ہوئی ہے تقریباً 69 سال. آپ دے انتقال تو صرف چند دن پہلے 69ویں سالگرہ آپ دی سی. 69 سال زندگی آپ نے 69 سال کا جڑا وہ زمانہ پایا اس دنیا دے اندر. 69 سالان دے امام المناظرین جنہ دا خطابت، تدریس اور مناظرے دے اندر آپ دا ثانی نہیں ملدا. اچھا تو دوسری سائڈ تے بند کمرے مفتی جنہ نے خود ایک بندہ کھڑا کیتا ہوتا بوئے تبھی خبردار اندر کوئی نہ آوے. وہ کمرے چ بیٹھ کے بیچارے سامنے ایک کیمرہ رکھ کے تو جو دل کر دینے تو بکواس کر رہے ہیں جی سیدہ سے دیں جے، سیدہ سے دیں جے، سیدہ سے دیں جے. ایک جملے سے صرف جواب پیش کراں گا، کاکا تو حالے ماں دے پیٹ چ نطفہ بھی نہیں سی بنیا جدو سیدہ سے دی فتح دا جھنڈا دشمنہ دے مکانہ تے لہرا رہا سی. تو کل جمنا پہ آئے تینوں عقیدہ بہتا پتہ چلیا، اور تینوں جناب علی اہل سنت دا بہتا پتہ چلیا. تو حالے جمعہ بھی نہیں سی جدو بابے سید اسد دا جھنڈا فتح دا مکانہ تے لہرا رہا سی. ایک ایسا شعر ماں نے پیدا فرمایا. اللہ پاک انہوں نے غریق رحمت فرمائے، انہوں نے درجات بلند فرمائے. آج دی خلیفہ بلا فصل کانفرنس دے اندر آن والے ہو، اعلیٰ حضرت علیہ رحمہ نے اپنے فتاوی رضویہ دے اندر بڑی پیاری بات لکھی. اعلیٰ حضرت فرمانے نے 2 شخصیات ایسیاں نے جنہوں نے اپنی ذات نو کبھی بھی کفر اور شرک دی پلیتی دے نال ناپاک نہیں فرمایا. آپ فرمانے نے پہلی ذات میں نو احساس ہے آپ دے بیٹھن دا کہ کافی دیر تو آپ تشریف فرمان ہے، اور ظاہری بات سردی دے وچ بندہ جتھے بہ جائے نا تو اتھوں دوبارہ ہلن نو دل نہیں کردا، جگہ جو نگی ہو گئی ہوندی ہے. تے میں نہیں کہاں گا بھی اگے آ جاؤ پیچھے آ جاؤ، جتھے بیٹھے ہو بہت صحیح لیکن رکھو دھیان ساڈے والے بھی مہربانی فرما کے صرف توجہ. اعلیٰ حضرت فرمانے نے اس تو پہلی شخصیت دا نام جنہوں نے کفر اور شرک دے نال اپنے آپ نو ناپاک نہیں فرمایا. فرمانے پہلی ذات امیر المومنین، امام المتقین، خلیفۃ الرسول، جانشین مصطفیٰ، خلیفہ بلا فصل حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ عنہ. فرمانے صدیق جزاک اللہ جزاک. بس نعرے ماشاءاللہ کافی سارے ہو گئے. تے اگر تسی نعرہ لگوانا ہے تو کوئی ادھروں حوصلہ کرو، ادھروں تو ریکارڈنگ لگا لگا کے ایسا تھاکی گئے ہیں جناب. کوئی تسی بھی حوصلہ کرو، پتہ لگے سارے جاگدے بیٹھے نے. تو ان چند منٹ دی صرف سیدی اعلیٰ حضرت آپ ارشاد فرماتے ہیں پہلی ذات ہے حضرت ابوبکر صدیق کی. فرماتے ہیں حضرت ابوبکر صدیق کیسے کفر اور شرک کی پلیدی کے ساتھ اپنے آپ کو ناپاک کرتے. فرماتے ہیں تو وہ ہیں جو بچپن میں حضرت ابراہیم علیہ السلام کی سنت ادا کرتے ہوئے نظر آ رہے ہیں. وہ حضرت ابراہیم کی سنت کیڑی ہے؟ حضرت ابراہیم بھی بہت توڑ دے رہے. حضرت ابوبکر صدیق فرمانے نے میرے ابا جی قبل از اسلام جناب ابو قحافہ انہوں نے میرا بازو پکڑیا، لے جا کے ایک مندر دے اندر ایک بت خانے کھڑا کر دیتا. بت دے سامنے کھڑا کر کے کہندے ابوبکر عبداللہ اے ساڈا خدا ہے تے اے دی تو پوجا کر، اے دی عبادت کر، تے اے اپنا خدا ہے جڑا سانو رزق بھی دیندا ہے تے پہنن واسطے کپڑے بھی دیندا ہے. ابو قحافہ کہہ کے باہر چلے گئے. سیدنا صدیق پاک فرمان لگا میں تے بھوکا، او مینوں کھانا کھلا، مینوں پیاس لگی کوئی پانی پلا، میرے کو لباس نہیں کپڑے دے مینوں. تے ظاہری بات بتاں نے کیوں کی بولنا سی. صدیق پاک دے متعلق اعلیٰ حضرت نے جڑا جملہ ارشاد فرمایا، فرماتے ہیں نبی کریم علیہ السلام کے یہ پیارے غلام نے اپنی قوت صدیقی کے ساتھ ایک پتھر اٹھایا، زوردار بت کے منہ پہ مارا، اور جب بت کے منہ پہ وہ پتھر لگا اور بت گرا زمین پر، صدیق پاک کے والد نے بازو سے پکڑا، آپ کی والدہ کے پاس لے کر گئے اور جا کر کہا بھائی یہ آج ہمارے خداؤں کی توہین کر کے آیا ہے. کہا نانا اسے کچھ نہ کہنا، ابھی اس دنیا میں بھی نہیں آیا تھا، مجھے غیر سے آوازیں آتی تھی اے ام الخیر جو تیرے گھر میں بچہ پیدا ہوگا یاد رکھنا وہ صدیق بھی ہے اور محمد کا رفیق بھی ہے.
فرماتی ہیں وہ صدیق بھی ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا رفیق بھی ہے. یہ شان ہے حضرت صدیق پاک کی. بچپن کے اندر اعلیٰ حضرت فرماتے ہیں دوسری شخصیت، فرماتے ہیں وہ بھی امیر المومنین، امام المتقین، خلیفۃ الرسول، داماد مصطفیٰ، جانشین رسول، امام برحق، حضرت سیدنا مولا علی کی ذات ہے. فرماتے ہیں وہ مولا علی کی ذات ہے. فرماتے ہیں کیسے مولا علی کبھی اپنے آپ کو کفر اور شرک کی پلیتیوں سے ناپاک کرتے کہ علی تو وہ ہیں کہ آپ کو پیدا ہوئے 3 دن گزر گئے لیکن آنکھیں نہیں کھولی. رسول اللہ تشریف لائے، سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ نے حضور کی بارگاہ میں پیش کیا، کہا حضور بیٹا پیدا ہوا لیکن آنکھیں نہیں کھول رہا. حضور پتہ نہیں کیا وجہ ہے، دیکھیے کہیں بیمار تو نہیں ہے. حضور کوئی وجہ تو نہیں ہے. رسول اللہ نے اپنے گورے گورے ہاتھوں میں جب صدیق حضرت مولا علی پاک کو لیا، جیسے ہی وہ ہاتھوں کی ٹھنڈک مولا علی نے اپنے بدن کے ساتھ محسوس کی تو فوراً مولا علی نے آنکھیں کھولی تو سامنے چہرہ مصطفیٰ نظر آ رہا. سامنے یار کا چہرہ دیکھ رہے ہیں. اعلیٰ حضرت فرماتے ہیں جو علی اس دنیا میں آتے ہی رسول کا چہرہ دیکھے وہ علی پھر کسی اور کا چہرہ کیسے دیکھ سکتا. یہ شان حضرت سیدنا صدیق پاک اور حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ کی. میرے دوست، میرے احباب، آج ہم جس دور کے اندر زندگی گزار رہے ہیں نا، آج کل نوجوان ساتھی میرے سمیت، ہم دین قرآن پاک سے نہیں لیتے، ہم دین احادیث سے نہیں حاصل کر رہے، ہم دین علماء سے نہیں لے رہے. ہمارے آج کل دین لینے کا جو مرکز ہے وہ کیا ہے؟ گوگل، فیس بک، یوٹیوب، یہ چیزیں ہیں جہاں سے ہم دین سیکھتے ہیں. پھر یہاں سے کوئی نوجوان کلپ سنتا ہے کسی کا، وہ یہی سمجھتا ہے ہر کوئی بیان کرنے والا سچ ہی کہہ رہا ہوگا. او بھائی، سچ صرف وہی کہتا ہے جو رب کا قرآن پڑھتا ہے یا محمد کا فرمان پڑھتا ہے. باقی قصے کہانیاں سنا کے یہ دل ملچانے والی تو باتیں بہت کرنے والے ہوں گے اس دنیا کے اندر، لیکن میں یہ ہاتھ باندھ کر کروں گا، خدا را اپنے علماء سے سیکھیے، اپنے فقہاء سے سیکھیے، اللہ کے قرآن سے سیکھیے، رسول اللہ کے فرمان سے سیکھیے. ایک فارس کے اندر ایک بزرگ ہیں، ان کی وہ کتاب کا اسکرین شوٹ میرے موبائل کے اندر موجود ہے. وہ فرماتے ہیں اگر ایک بندہ 50 سال کتابیں پڑھتا رہے، اپنے طور پر 50 سال علم حاصل کرتا رہے، کسی دوسرے بندے کو اجازت نہیں اس بندے سے فتویٰ حاصل کیا جا سکے. وہ 50 سال خود کتابیں پڑھنے والا اس قابل نہیں ہے کہ وہ فتویٰ دے سکے. 50 سال تے آج کل جنہیں ایک رات بھی مدرسے نہیں کڑی وہ بھی کہنا میں مفتی ہوں. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ بابیاں بغیر بکریاں نہیں چر دیاں جناب. استاداں نے پڑھائیں کچھ سمجھ نہیں ہوتا. سمجھ آئی کہ نبی نا عشق نبی جو پڑھتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو آتی نہیں بخاری. تو پیر ثاقب اقبال شامی صاحب فرمایا کرتے تھے بنا عشق نبی جو پڑھتے ہیں قرآن ہو جاتا ہے یرکان تو آتا نہیں ہے قرآن. اللہ کے رسول کے عشق کے بغیر نہ قرآن ہے نہ حدیث ہے، کچھ نہیں سمجھ میں آئے گا. تو صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ کی ذات وہ ہے کہ جن کے بارے میں رسول بھی صدیق کہتے ہیں، جن کو رب بھی صدیق کہتا ہے، جن کو مولا علی بھی صدیق کہتے ہیں، اور جن کو حضرت امام جعفر صادق بھی صدیق کہتے ہیں. حوالے پیش کرنا میرا کام ہے کیونکہ سبق میں سنا رہا ہوں، ذمہ داری میری ہے فقیر کی، تو میں جناب کے سامنے پیش کروں گا. آئیے سنیے روایت. مولا مرتضیٰ کھڑے ہیں بازار کے اندر، المستدرک کے اندر امام حاکم نے علی الصحیحین کے اندر اس روایت کو نقل فرمایا. مولا علی کے بارگاہ میں ایک بندہ آیا، اس نے آ کے حضرت ابو بکر کو اور حضرت عمر کو برا کہنا شروع کر دیا حضرت مولا علی کے سامنے. مولا علی کے سامنے جب اس بندے نے ایسی بات کی نا تو حضرت مولا علی نے اپنی وہ قوت حیدر کے ساتھ زوردار تماچا مارا اس کے منہ پہ. میرے ترنگے کے پاس حضرت سیدنا مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے زوردار تماچا کے چہرے پہ رسید فرمایا اور چپیڑ کو مار کے فرمان لگے. آپ نے نشان فرمایا سن، فرمایا جس ابو بکر دے بارے تو زبان کھول رہا ہے اس ابو بکر تے میرا رب صدیق کہنا ہے، اس محمد عربی بھی صدیق کہنے میں انہوں میں بھی صدیق کہنا وا. فرمایا
پستی سے رہنا پسند نہیں کر رہا. جملہ توجہ نہ سن, علی کبھی اس پستی سے رہنا پسند نہیں کر رہا جتنے ابو بکر نو عمر نو برا کیا جائے. میں کہ اس حدیث پاک کا مطلب یہ نکل رہا ہے کہ علی جس بستی کے اندر ہے اس بستی کے اندر اگر ابو بکر تے عمر نو برا کیا جائے علی اوتھے رہنا پسند نہیں دے کر دے تے اللہ دی قسم ہے علی کبھی بھی اس دل دے اندر بھی نہیں رہ سکتے جس دل دے اندر ابو بکر تے عمر کی محبت نہیں ہوتی ہے. تو فرماتے ہیں خبردار کسی نے ان کے بارے میں برا کہا, اگر چاہتے ہو دلوں میں علی آ جائے تو بات یاد رکھنا پھر علی پاک کے ساتھ ان کے باقی یاروں کو بھی ساتھ لانا ہوگا, باقیوں کو بھی لانا ہوگا. اب صدیق پاک پر اپنے بڑا مرتبہ عطا فرمایا, سرکار کی بارگاہ میں بیٹھے ہیں, لجپال نبی نے وہ جنت کی باتیں شروع فرما دی. فرمایا صدیق جنت کے 8 دروازے ہیں, ایک دروازے سے روزے دار نکلے جائے گا, ایک دروازے سے نمازی گزرے گا, ایک دروازے سے حاجی صاحب گزریں گے, ایک دروازے سے جہاد کرنے والا گزرے گا. 8 دروازوں کی جب ترتیب بیان ہو گئی نا تو صدیق پاک اٹھ کے کھڑے ہو گئے. اگر آپ کی توجہ ہو تو میں عرض کروں پیار سے کچھ. صدیق پاک اٹھ کے جب کھڑے ہوئے کہ یار بندہ اٹھ کے کھلوندا اوتھے ہی جتھے پتہ ہوئے جواب تسلی والا لبنا ہے. سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ ہر کسی سامنے تو نہیں نا کوئی اٹھ کے کھڑا ہوگا. حضور کی بارگاہ میں اٹھ کے کھڑے ہوئے اور عرض کی یا رسول اللہ 8 دروازے چ بندے مختلف فی گزر کے جنت جان گے, حضور کوئی ایسا بندہ بھی ہے جو ہے نا 8 چ گزر کے چلا جائے. سرکار نے فرمایا صدیق وہ کوئی اور نہیں, جنت کے 8 دروازے جسے پکارے گے اس کو ابو بکر صدیق کہتے ہیں. اس کو ابو بکر صدیق کہتے ہیں جس کو جنت کے 8 دروازے پکاریں گے بھی آ جا, تو ہماری طرف پلٹا, ہماری طرف آ جا. فرمایا یہ اس کی شان ہے. ایک اور حدیث پاک سنیے, سرکار نے ارشاد فرمایا کائنات کے اندر جس بندے نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پر جس نے بھی مجھ پر احسان کیا تھا میں نے سب کا بدلہ چکا دیا. فرمایا لیکن میرے صدیق کے احسان کا بدلہ محمد کا رب ادا فرمائے گا. اتھے بڑے بندے نے اعتراض آ اس حدیث پاک تے کہ حضرت ابو بکر دی ذات رسول اللہ تے احسان, وہ کیڑے احسان سی آخر؟ بات یاد رکھنا, احسان مال دے کے نہیں کلا کیتا جا سکتا. احسان انہاں دی خاطر مار کھا کے نہیں صرف کیتا جا سکتا. احسان دا مطلب اے بھی ہوندا ہے کہ دلوں اینا نال ہونا کہ جگ چھڑ جاوے تے پر اسی ساتھ نہیں چھڑاں گے. علماء نے جڑے اس احسان دے بدلے دے اندر جڑے جملے ارشاد فرمائے بھی رب انہاں دا بدلہ دے گا کی. حضرت علامہ حقی رحمۃ اللہ تعالی علیہ ارشاد فرمانے نے کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے احسانہ دا بدلہ جڑا رب ادا فرمائے گا, فرمانے میں احسانہ دا بدلہ کی ہے کل قیامت والے دن جدو اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر ساری مخلوق حاضر ہوئے گی. اللہ تعالیٰ سارے اپنا دیدار مشترکہ سارے اکٹھا سارے اکو باری سارے اپنا دیدار کروائے گا. فرمایا لیکن صدیق پاک دے احسانہ دا بدلہ انجا کرے گا کہ سارے اکٹھے دیدار کرایا جائے گا. جدو صدیق دی واری آئے گی اللہ فرمائے گا صدیق آ جا میرے سامنے بیٹھ جا, تو مینوں ویکھدا رہ میں تینوں ویکھدا رہاں. اللہ ان جیسانہ دا بدلہ عطا فرمائے گا. اے حضرت ابو بکر صدیق تینوں محلے چ کوئی نہ پوچھے صدیق ہو جنوں رب پوچھ رہا ہے. یار سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ تو حضرت ابو بکر صدیق نہ لڑ رہے ہیں, تو انہوں دی خلاف ورزی کر رہے انہوں پاک ہستیاں دی. آئیو قرآن پاک دی جڑی آیت پیش کی تھی او دے تحت چند باتاں بیان کر دیا. اللہ پاک نے جس غار دا ذکر فرمایا نے اس آیت پاک دے اندر, اللہ دی بارگاہ چ دعا ہے مالک مینوں تانوں سانوں سب نوں بار بار انہاں پاک جگہ مکہ اور مدینہ دی حاضری نصیب فرمائے. میں اگست دے اندر جدو حاضر ہویا نا مدینہ شریف اور مکہ شریف دی حاضری واسطے, غار سور دا اسی سفر کرن واسطے جدو اوپر گئے نا پہاڑاں تے, وہ میں نال دیاں نوں کہا میں کہا یار جڑے صدیق پاک دے دشمن آنا انہاں نوں کوئی قرآن دی آیت کوئی روایت انہاں نوں کوئی واقعہ نہ سناؤ,
مننا تو نہ ہے کوئی نہیں، اپنا ٹائم ضائع ہی نہ کرو. کتے موقع لب جاوے نا تو صدیق دے دشمن نو صرف ایک باری تھلیوں لے کے غار ثور تک چکر ہی بس گلا لوا دو، صرف ایک باری چکر لواؤ. چنگا ٹھیک ٹھاک نوجوان آدمی جڑا کہنا میں بڑا مضبوط ہاں، وہ بھی 3-4 پانی دیا بوتلاں پی کے تے سا لے کے پھر پہنچ دے غار ثور تے. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اچھا ہون تے بن گئے نے رستے تے تاوی اتنی پریشانیاں. اے تے میں عرض کراں گا نا کہ صدیق کڈی اوکھی چڑھے ہوتے تک. اللہ پاک نے قرآن پاک دے اندر اس غار دا ذکر بھی فرمایا، غار دے وچ جڑیاں شخصیات موجود سی انہاں دا ذکر بھی فرمایا. پھر انہاں پاک شخصیات دے دوران جڑا مکالمہ جڑی گفتگو ہوئی رب نے قرآن دے اندر وہ بھی بیان فرما دی. لوکی صدیق پاک تو دور کرنے لی نا تاریخاں چکی پھر دینے جی وہ تاریخ خلدون سے اے لکھا ہے جی وہ تاریخ تبری سے اے لکھا ہے وہ فلانے سے اے لکھا ہے وہ تیریاں ساریاں تاریخاں ایک پلڑے تے رب دا قرآن صرف ایک پلڑے تے. قرآن دے مقابلے تے حدیث آ جائے، اگر حدیث اگر اصول ہے قرآن دے خلاف اگر حدیث آوے تے حدیث سے عمل نہیں ہو سکتا، قرآن تے عمل ہوئے گا. حدیث قرآن دے موافق وہ برابر ہے گی تو حدیث سے عمل ہوئے گا. حدیث پاک چھڑ دیتی جائے گی اگر قرآن دے خلاف آئی. قرآن دے خلاف حدیث آ جائے حدیث سے عمل نہیں ہوندہ. وہ چلیا تو سانو قرآن دے مقابلے تے تاریخ منون تریا ہویا ہے. اے نوجوان پڑھے لکھے بولو. فرمایا تسی سانو قرآن دے سامنے تاریخاں لے آ رہے ہو یار. حضرت سیدنا ابو بکر صدیق نو فرمایا، لجپال نبی علیہ السلام نے فرمایا پیارے ابو بکر مکہ رہنا ساڈا ہن مناسب نہیں، یہ لوگ سانو بار بار تکلیفاں دیندے نے. اللہ تبارک و تعالیٰ دا بھی حکم ہے کہ مکہ چھاڑ دیو تے یسرب ہجرت کر جاؤ. لفظ یسرب تے ایک شرعی مسئلہ بھی سماعت فرما لو. اے میرے نعت خان بھائی حضرات بیٹھے نے سارے میرے تو سینئر اور اچھا پڑھنے والے بیٹھے نے، اللہ انہاں نوں جزائے خیر عطا فرمائے. اچھا اج کل بھی ایک نعت پڑھی جاندی ہے، او دے چ حالے بھی ساڈی قوم لفظ یسرب بھی پڑھ رہی ہے. شاہ مدینہ یسرب کے والی سارے نبی تیرے در کے سوالی. تے میں عرض کراں گا یسرب دا معنی ہوندا ہے بیماریاں والا شہر. تے اے اونی دیر تک ہی بیماریاں والا سی جنی دیر تک سونا گیا نہیں سی. تے جدوں سونا چل گیا ہن تے مدینہ ہے بھائی. ہن کیا کر شاہ مدینہ مدینے کے والی. ہن یسرب تو معافی لے لا تیری مہربانی ہے، یسرب تو مڑیا ہن پیچھے نو. سمجھ آئی کہ ساڈے اج کل بھی یہ سسٹم تریا. وہ دی وجہ صرف ایک ہے شاہ جی انہاں سننی کسی دی نہیں، انہاں نو بس سپیکر ہتھے آیا بس جو دل ہے نا جناب وہ پتہ نہیں کلام کدا. وہ لکھن والا بندہ مسلمان بھی آیا کہ کوئی نہیں آیا، وہ جناب علی بندے دے عقیدے دے معاملات کی کوئی پتہ نہیں ہے. ایک باری بریلی دے تاجدار دا کلام سامنے رکھ، خدا دی قسم یا رب دے قرآن دی خوشبو آندی یا سونے دے فرمان دی خوشبو آندی. اعلی حضرت دا کلام ہے. سیدی اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ کلام دے متعلق صرف ایک بات عرض کراں گا کہ کلام پڑھ کے ویکھ لو، اعلی حضرت دا کلام سن کے ویکھ لو، تانوں کئی نعتاں دی ترنم گانے ورگی لگ دی ہے. کئی نعتاں دی ردم سن کے محسوس ہوندا ہے ایسا بھی پتہ نہیں فلانے گانے دی انہاں ترنم چوری کیتی ہے. اعلی حضرت ہر کلام دی ردم ہی وکھری ہے شاہ جی. ہر کلام دی سوری علیحدہ ہے، ہر کلام دے الفاظ ہی جدا نے. ایسا اس بریلی دے تاجدار نے کلام ارشاد فرمائے نے. بہرحال نبی کریم علیہ السلام نے فرمایا صدیق اسی مکہ چھڑ کے یسرب تشریف لے جانا تے اسی مکے زیادہ دیر تک نہیں رہنا. صدیق پاک کر دیں تشریف لے گئے چلے گئے. ادھروں مولا کائنات نو بلایا، مولا علی پاک نو بلا کے فرمایا علی میرے بستر تے سو جا، سویرے اٹھ کے فلانے فلانے کافر دیاں امانتاں دے کے تے تو ساڑھے پیچھے تم ہی آ جائے. میں نو پتہ تسی سن رہے ہو تو میں آہستہ جان بوجھ کے بول رہا تھا کہ تانوں سمجھ آوے. مولا علی پاک نو جملے جڑے رسول اللہ نے فرمایا دوبارہ پھر سنو. فرمایا علی میرے بستر تے سو جا، سویرے اٹھ کے امانتاں کافراں دیاں کافراں نو دے کے تو تم ہی ساڑھے پیچھے آ جائیں. یار اس نبی دی زندگی کڈی کو سونی ہوئے گی. ایتھے مسلمان تے بھروسہ کر کے امانت نہ دے، اوتھے کافر امانتاں محمد دے حوالے کر کے چلے گا. کیسی پاک زندگی گزاری ہوئے گی، کیسی سونی زندگی گزاری ہوئے گی یار سرکار علیہ الصلوۃ والسلام نے.
کشف المحجوب دے اندر داتا صاحب ارشاد فرمانے نے مولا نے کسی نے پوچھا حضور اودن تے تلواراں لے کے کافر کھڑے سی باہر انہاں نیت بھی کیتی ہوئی سی شہید کرن دی تو تسی آرام فرما رہے سی بستر رسول تے ذرا اے دسو راتی نیند کہو جی آئی تانوں مولا علی فرمانے نے ساریاں راتاں ایک پاسے جڑی آرام دی نیند اس راتے آئی ہے پہلے کدی آئی کوئی نہیں ہے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمانے نے آپ فرمانے نے میں ہر رات سوچتا تھا علی تیری آخری رات ہے پتہ نہیں صبح ہوئے گی کہ نہیں ہوئے گی پتہ نہیں سویرے موقع ملے گا کہ نہیں ملے گا لیکن ایس رات میں نے رسول اللہ فرما کے گئے ہیں کہ اتنا پیارے علی میرے بستر سے سو جا صبح اٹھ کے واپس آنا ہے امانتاں تقسیم کرنیاں نے علی پاک فرمانے نے میں نے باقی راتاں تے کچھ ہو سکتا ہے میرے کوئی معاوضہ پیغام لے آ سکتا ہے لیکن جدوں مدینے والے نے فرمایا علی سویرے اٹھنا ہے اٹھ کے امانتاں دینا نے تے ساڈے پیچھے ہونا نے مولا علی فرمانے نے باقی راتاں مینوں سب کچھ ہو سکتا ہے لیکن جدوں یار نے فرمایا اس رات کچھ نہیں ہو سکتا فرمایا اس رات کچھ نہیں ہو سکتا کیونکہ اسی دامن رسول دا پکڑیا رسول اللہ دے دامن نہ وابستہ ہو گئے در رسول نہیں چھڑیا اور ہر وقت اعلان ہی کر رہے ہیں کہ باخدا خدا کا یہی ہے در باخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مکر مکر جو یہاں سے ہو وہیں آ کے ہو جو یہاں سے ہو وہیں آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں باخدا خدا کا یہی ہے غلام ہے غلام یہ رسول جو ہو گئے سرکار سیدنا صدیق پاک اپنے کر رسول اللہ کا انتظار کر رہے ہیں ادھر مولا علی نے سرکار نے سلایا جانے جانا تشریف لے کے جا رہے ہیں ادھر نبی کریم علیہ السلام صدیق پاک دے دروازے تے جا کے حالے ہاتھ مبارک رکھے دروازے تے دستک نہیں دیتی آپ دے عاشق صادق نے فٹ دروازہ کھولیا سرکار نے فرمایا صدیق جاگ رہے اس میں تے حالے دروازے تے دستک بھی نہیں دیتی تے فٹ دروازہ کھول دیتا عرض کی تھی سونے جدن دا تسی فرمایا نا بھی اپن جانا حضور میں تے ادھر دا ستا ہی نہیں ہے حالے تک میں تو ادھر دا ستا نہیں میں تے انتظار کرتا بوئے حال وے کے بھی سونا آئے گا کدوں کھلی رکھی اساں نینا والی باری اڑیک مینو مدنی دی کدوں آوے گی آقا دی سواری اڑیک مینو مدنی دنے راتی حضور میں تو تانوں ڈیک رہا میں تو ستا نہیں سرکار نے صدیق پاک نو نال لیا سرکار ہجرت دا سفر شروع فرمایا کیسا برکت والا یار کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے ہو کے سفر کرے سرکار نے فرمایا ابو بکر آج سفر کرنے دا انداز علیحدہ نہیں انداز جدا ہے عرض کی تھی سونا میں چاہنا ہے اگر سجیوں کوئی وار کرنے دی جرت کرنا تو پہلے تو آڑے تے نہیں پہلے عاشق تے وار ہونا چاہیے ہے ایسا عشق ہے ایسی محبت یار انہوں نے سارا کچھ لٹا دیتا وہ جڑا صدیق جان تلی تے لے کے پھر رہا ہے یار رسول اللہ دے پیچھے پیچھے وہ صدیق نو ساڑی قوم باغے فدق تے تولن دئیے چند من کھجوران دے پیچھے صدیق دے عشق نو تولے جا رہے اور شرم کر کچھ جدن باغے فدق دا انشاءاللہ کتے علیحدہ موقع ملیا عرض کریں کیا روایت صحیح بھی ہے کہ کی ہے
یہ روایت سن کے ساڈا آج کڑ کڑ کے لکھا ہوا ہے، اتوں روایت ایک عورت بیان کرے، تھلیوں آ کے مرد بیان کرے، تھلیوں پھر بی بی بیان کرے. سانو اج تک سمجھ نہیں آئی بھی قوم نو کس پاسے الجھایا ہوا ہے. اس لیے میرے دوست، میرے احباب، اے ہاتھ جوڑے نے نہ پیچھے نہ لگا جنہیں تیرا عقیدہ خراب کیتا. مال چوری ہو جائے تو مال واپس مل سکتا، ایمان چوری ہو گیا تو اے کوئی نہیں ہونا واپس. پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ فرمانے سی لباس بدلو، مکان بدلو، گڈی پرانی ہو جائے گڈی بدلو، فرما دے جو کچھ مرضی بدلو لیکن یار دے بارے کدی اپنا عقیدہ نہیں بدلنا ہے، وہ سوچ نہیں بدلنی، نظریہ نہیں بدلنا. بھائی جی ساڈا نظریہ ہو جانا چاہیے جو صدیق اکبر دا نظریہ ہے. صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دے نال سفر کر رہے ہیں، پیچھے مکے دے کافراں نوں لگ پتا گیا بھی سرکار تے مکے چ ہے ہی کوئی نہیں. اور رسول اللہ نو تلاش کرن دی اندر گئے تے اندر مولا علی پاک آرام فرمان ہے. علی اگے کدی ضرورت ہے تلوار کڈن دی؟ شیر خدا لا سیف الا ذوالفقار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار. انہاں ورگا شیر کوئی نہیں، انہاں ورگی تلوار کسے دی نہیں. انہاں کے ضرورت نہ پئی، اے اونی پیری واپس آئے. سارے کٹھے ہو کے نا حضرت ابوبکر صدیق دے گھر چلے گئے. دروازے تے دستک دیتی، آپ دی صاحبزادی تشریف لے کے آئی. پوچھا بھی تواڈے ابا جی کتنے نے؟ انہوں نے کہا جی وہ تے گھر کوئی نہیں. اگر تواڈی توجہ ہوئے تو ایتھے بھی ایک پیار دا نقطہ عرض کراں گا. مکے دے سارے کافر کٹھے ہو کے صدیق پاک دے بوئے تھے. ڈاکٹر صاحب توجہ، سارے کافر اکٹھے ہو کے رسول اللہ نو تلاش کردے کردے صدیق پاک دے بوئے تھے. اے دا مطلب یہ ہویا بھی مکے دے کافراں نو بھی پتہ سی بھی رسول دا پتہ صدیق دے گھروں لبنا ہے. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ انہوں نے بھی پتہ سی بھی صدیق دے گھروں رسول اللہ دا پتہ لبنا ہے. او تو رسول اللہ دا پتہ طریقاں کو لبن دیا ہے. اوے طریقاں چوں نہیں لبنا پتہ، جے لبنا ہے تو یا محمد دے غلاماں کو لبنا ہے یا محمد دی آل کو رسول اللہ دا پتہ لبنا ہے. حضرت صدیق پاک دے گھروں انہاں دوبارہ وہ پیراں دے پیچھے پیچھے چل دیا جنہوں تسی میں اپنی زبان چ کھوج لانا کہندے ہیں. اے تلاش کردیں پہنچے غار سور دے پہاڑ تک. کافر آپس کہنا ہاں اتھے بھی بندہ ایک ہے، اتھے بھی ایک بندے دے پیر نے، دو بندے نال نال جا رہے ہیں. وہ چل دے پہاڑ تک آئے نا، اتھے آ کے ایک بندے دے پیر، ایک شخص رہ گیا، دوسرے دے قدمین شریف کدھر گئے؟ کافر آپس گفتگو شروع کی تھی بھی بندے پچھوں دو آئے، اتھے بندہ ایک کدھر رہ گیا؟ کافر وچوں بولے کھوجیا ذرا دھیان نہ کھوج کر، تو نہیں جاندا صدیق عشق چ بڑا ماہر ہے. بنو تمیم دا سیانا بندہ ہے، وہ انہاں کولوں لوکی فیصلے کراندے نے جا کے. وہ سمجھدار آدمی ہے، صدیق بڑا ماہر شخص ہے. تے تلاش کر. انہوں نے کہا جی پھر مینوں تے تلاش آئی لبھی ہے بھی پیر ایک بندے دے نے. ایک تے تلاش کردیاں سفر دوبارہ پھر غار سور تک. میں غار سور دے متعلق پہلے عرض کر چکیا. صدیق پاک نے غار سور دے پہاڑ دے نیچے جا کے رسول اللہ دی بارگاہ عرض کیتی سونیا میرا دل انج کردا بھی اج کندھے میرے ہون تے سواری تہاڈی ہوے کہ میں تانوں کندھیاں تے چک کے غار سور تے لے جاواں. جڑے جڑے گئے نے ایتھے انہاں نوں پوچھو یا جناب علی اللہ پاک تانوں نہ جاوے تے میری گل دی تصدیق لازمی کریو. او یار چنگا بھلا جوان بندہ چڑھے تے اودیاں ٹنگاں کم دیاں. صدیق کڈے عشق دا مالک ہے، کہندا حضور اج میں کلیاں نہیں جانا، میرا ارادہ ہے بھی کندھے میرے ہون تے سواری رسول اللہ تہاڈی ہون چاہیے. صدیق پاک نے بٹھایا رسول اللہ نو کندھیاں تے بیٹھے نے صدیق پاک دے. ذرا تصور کر، ذرا سوچ اپنے دماغ نہ، جدو صدیق پاک نے رسول اللہ نو کندھیاں تے بٹھایا ہوئے گا کہ ابو بکر پاک دے سینے تے او قدمین، او قدم ٹچ ہو رہے نے، او قدمین شریف لگ رہے نے. جڑے قدم اتے چلے جانتے سارے عرش نیچے رہ جانے. اے عرش نیچے رہ جانے اور قدمہ والا نبی اوپر چلا جائے. او قدم اج صدیق دے سینے تے لگ رہے ہیں. اور صدیق پاک کدی سجا قدم پھڑ کے چوم دے نے، کدی کھبا قدم چوم دے نے. میں کہاں گا 10 محرم آوے تے باقی پاویں جڑا مرضی دن آوے او کوڑا چومن والیو حسین پاک دی سواری سمجھ کے، حالانکہ اے او کوڑا نہیں جڑا اے کڑ دے نے. او 1400 سال بعد جڑا تہاڈا کوڑا آوے تسی کہندے ہو حسین پاک نے سواری کیتی تاں چوم دے ہاں. او یار جے نواسا سواری کرے تے اس کوڑے دی شبیہ بنا کے
1450 साल बाद चुनी जा सकती है। और जे घोड़ा ते नवासा पवे तो घोड़े की है शान, ते जे सदीक दे कंधे ते नाना मुहम्मद पवे उस सदीक का मतलब की होएगा, वो सदीक की शान की होएगी। तो उस सदीक नूं अकल तो तोल रहा है, उस सदीक नूं तू तारीख पे तोल रहा है। अकल तो कम लै, सदीक नूं समझना तो कुरान उठा। इस सफर करते पहुंचे गार में, मैं इब्तदा गल अर्ज की थी, गार का जिक्र कुरान, दोनों शख्सियात का जिक्र कुरान, दोनों शख्सियात के दरमियान जी गुफ्तगू हुई वो कुरान। अल्लाह पाक ने जिस टाइम अपने हबीब नूं गार दे अंदर जलवा अफरोज होने का हुक्म इरशाद फरमाया, सरकार तशरीफ लै गए, सिद्दीक पाक नाल उत्थे तशरीफ लैके गए। 3 रातां तन्हाई च रह के जिस बंदे ने कलियां बह के रसूल नूं वेख्या है ना, उन्होंने अबू बकर सिद्दीक कहते हैं। इस बात का अंदाजा इस गल तो कर लो कि जो सरकार फिर मदीना शरीफ पहुंचे ना, रवायतों च मौजूद है, मैं कोई अपने को नहीं सुना रहा, तारीखुल खुलफा दे अंदर इमाम सयूती ने भी नकल फरमाया कि जो मदीने वाले लोग हजरत अबू बकर सिद्दीक नूं वेख्या ना, उन्होंने समझा शायद मुहम्मद रसूलुल्लाह ए ने, ये साडे नबी ने। उलमा ने दी वजह लिखी कि ये किवें हो सकता है, सरकार दा अपना हुसन, अपना जमाल, अपना रोब, और लोग हजरत अबू बकर सिद्दीक नूं रसूलुल्लाह समझते रहे। इहदी की वजह सी? इमाम सयूती फरमाने दी वजह यह सी कि 3 रातां जड़ियां तन्हाई च गारे सौर दे अंदर सिद्दीक पाक ने कलिया रसूल का चेहरा वेख्या है, उन्होंने यार की सूरत हिफजी इन्नी होगी, वह असर, वह नूर इतना चेहरे ते पिया कि सिद्दीक का अपना जात रही कोई नहीं, मुहम्मद मुहम्मद ही नजर आ रही है। हर तरफ रसूलुल्लाह का नूर ही नजर आ रहा है, हर तरफ रसूलुल्लाह का जलवा नजर आ रहा है। तन्हाई च बैठ के सिद्दीक पाक नूं वेख्या, ओए तू मैं रेल च कुरान रख के कुरान नूं वेखिए ते अपने आप नूं खुश नसीब समझिए, झोली च रसूल नूं रख के सिद्दीक वेखदे रहे ने, गोद च रख के सरे अनवर मुबारक रसूलुल्लाह हजरत सिद्दीक पाक वेख रहे ने। एक काफर आए गारे सौर के दरवाजे ते, इन्हां दिल च ख्याल किया और गल्लां करनियां शुरू कर दी भी शायद इत्थे ना गए होण। वो एक बोलिया विचों ने कहा नहीं नहीं, जे इत्थे गए होंदे ते ऐ मकड़ी दा जाड़ा नहीं तनिया होना चाहिए सी, जाड़ा टुट जाना चाहिए सी, कबूतरी ने आंडे दिते भी टुट जाने चाहिए सी, अंदर नहीं गए, इत्ते गार बहुत पुराना। काफर फिर हिकमतां तो नहीं ना जानदे अल्लाह ताला दियां, इन्हां मूजी लांतियां नूं की पता होगा भी वो रब कौन है। उन्हें रसूल की हिफाजत कराने वास्ते समझने की कोशिश फरमायो, रसूलुल्लाह दी जात ते पैरा देने वास्ते किसी बड़े नूं नहीं चुनिया, छोटी जी मकड़ी को ताना लवाता। इस तो पता है चलिया जो दीन का कम लेना होवे ना मालिक ने, फिर जातां बरादरियां ते कद नहीं वेखी जाते, फिर असल दिल वेखिया जाता है। खत्मे नबूवत ते पैरे का कम लिया ते मेरियां लत्तां सलामत, तुहाड़ियां लत्तां सलामत, चंगे पले अलहमदुलिल्लाह सी, सारे दुरुस्त हैं, हट्टे कट्टे की तरह जिंदगी गुजारे अलहमदुलिल्लाह। अल्लाह तबारक व तआला ने जे कम लिया तो देखो साढ़े हिस्से च नहीं आया, तो जे कम लिया तो उन्हें व्हील चेयर वाले बाबे खादम रिजवी को ले लिया, वो कम लैन ते आवे। हजरत सिद्दीक पाक सरकार दे नाल महवे गुफ्तगू ने, ए बाहर काफरां ने आपस गल्लां शुरू की भी हो सकता है इत्थे ना आउण। सिद्दीक पाक ने आहिस्ता दी रसूलुल्लाह दी बारगाह च कीता, या रसूलुल्लाह इन्हां काफरां थोड़ा जिहा थले बैठ के सानू चुक के वेख्या ना ते इन्हां सानू वेख लेना। या रसूलुल्लाह मैनू परेशानी है कि तुहाडी जात ते हुजूर ए उंगली ना उठा सकन। शाह जी यकीन करो बंदे दी अकल मत मर जाती है इन्हां लफ्जां ते। तन्हाई दियां 3 रातां कल्ले सदीक पाक रसूलुल्लाह दी बारगाह च, और तुसी खिलाफत दे विच इतनी आवाम दे विच कल्ले बाग ते सदीक नूं तोल लिया। वो जो सदीक ने नबी पाक दी अलियाज़ु बिल्लाह सुम्मा माज़ल्लाह कोई ऐसे काम करना होंदा उन्हां दे खिलाफ तो कल्ला ही सदीक सी। वो कल्लियां दुश्मनां नूं बड़े मौके मिलदे ने यार, जे सदीक तुहाडी नज़र च दुश्मन है अल्लाह दे रसूल दा तो सदीक पाक कल्ले ही सन ना गार दे अंदर, उथे तो दूजा बंदा भी कोई नहीं सी। ओ यार जेड़ा सदीक उथे नहीं डोलिया, वो सदीक मजमे में डोलने वाला नहीं है। वो जरा समझते सी
اور خدارا کدی سمجھ ابو بکر صدیق نو. حضرت ابو بکر صدیق نے عرض کی تھی تو فٹ رب نے پھر اتوں پیغام بھیج دیتا. اگر تسی فرماؤ تو میں قرآن دا پیغام تواڈے تک پہنچاواں. خالق کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا سورۃ توبہ دے اندر فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا جدوں دو وچوں دوسرا جدوں حضرت ابو بکر صدیق اللہ دے محبوب نو کہہ رہے سی سونیا اے کافر غار دے بہانے تے آ چکے نے, کافراں نے اگر سانو جھک کے ویکھیا تے سانو ویکھ لین گے. اللہ تعالی دے حبیب نے فرمایا اذ یقول لصاحبہ, اللہ دے رسول نے اپنے صحابی کو ارشاد فرمایا لا تحزن او سونیا غم نہ کر, پریشان نہ ہو ابو بکر صدیق, جیڑا رب میرے نال ہے اور رب تیرے بھی نال ہے. فرمایا جیڑا رب تیرے نال ہے اور رب میرے نال بھی ہے, گھبرانا اللہ تعالی ساڈے نال ہے. میں ہاتھ جوڑ کے مسلماناں تیرے گے لمحہ فکریہ رکھنا چاہاں گا. اج کوئی گامدی دی شکل دے اندر, اج کوئی جناب علی مرزان جینیت دی شکل دے اندر, اج کوئی جناب علی شہیر سیالوی دی نظر دے اندر, اج دنیا داری دے اندر جتنے بندے اللہ تعالیٰ نو تلاش کرن دے اندر لگے ہوئے نے, جڑے جڑے بندے اللہ دا سراغ لب رہے نے انہاں واسطے جملہ عرض کراں گا. اللہ دا سراغ لبن والے ہو, اللہ دی ذات تے تحقیق کرن والے ہو, اللہ دا ایڈریس سنو, اللہ دا پتہ سنو. او یار جے نبی اور ابو بکر غار وچ ہون رب اوتھے رہے, تے جے نبی اور ابو بکر مزار وچ ہون تے اللہ اوتھے رہے. اللہ تبارک و تعالی دا سراغ تلاش کرنے والے دی لمحہ فکریہ کہ رب کتھوں لبے گا, مدینوں لبے گا. اللہ تبارک و تعالی دا ایڈریس مدینہ شریف ہے, وہ اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دے نال اللہ تبارک و تعالی مدینہ شریف دے اندر ہی تانوں ملے گا. آخری بات بیان کر کے گفتگو نو سمیٹ رہا ہے, آن جان لگا رہندا ہے. تسی مہربانی کر کے جڑے بیٹھے نے توجہ ساڈی طرف رکھو, مہربانی ہے تہاڈی. آخری بات بیان کر کے گفتگو نو سمیٹ رہے ہیں. حضرت ابو بکر صدیق پاک رسول اللہ دی بارگاہ دے وچوں اٹھ کے گئے کرنوں, راستے دے اندر حضرت مولا علی نے ملاقات ہو گئی. جس ٹائم مولا علی مشکل کشا دے نال ملاقات ہوئی نا تے صدیق پاک ملے, بڑا پیار مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے پیش کیتا اور بڑا خوش ہوئے. حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ بڑے پیار دے نال ہاتھ بن کے ویکھی جان. صدیق پاک دے سامنے مولا کائنات نے فرمایا پیارے صدیق اج ملن دا نا کوئی انداز علیحدہ ہی ہے, آج کوئی وکھرے انداز نہ مل رہے ہو, آخر کی وجہ ہے؟ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ارشاد فرمایا پیارے علی میں بیٹھا سا اللہ دے رسول دی بارگاہ دے اندر, پاک لجپال نبی نے اج بڑی سونی گل کی تھی تے میں نو اس کر کے تواڈے تے بڑا پیار آ رہا ہے. علی پاک کہنے لگے پیارے ابو بکر کیڑی گل ہے؟ الریاض النظرہ دے اندر یہ روایت موجود ہے, مت کوئی اور کتاباں چ تلاش کردا رہے, حوالہ میں باقاعدہ کوٹ کر رہا ہوں. الریاض النظرہ دے صاحب ارشاد فرماندے نے اس حدیث پاک نو لکھ کے کہ حضرت صدیق پاک نے آپ نے رسول اللہ دی گل پیش کی تھی مولا علی دے سامنے. کیا جی اللہ تبارک و تعالی دے رسول دی بارگاہ چ بیٹھا سے تے فرمایا صدیق ابو بکر تینوں پتہ ہے کل قیامت والے دن جنت دی ٹکٹاں کنے دینیاں نے؟ حضرت ابو بکر صدیق نے ہاتھ جوڑ کر کیتی یا رسول اللہ واللہ رسول عالم, اللہ جاندا تو دا رسول ہی جاندا. تے فرمایا پیارے ابو بکر جنت دی ٹکٹاں کسے اور نے نہیں, جنت دی ٹکٹاں میرے ویر علی نے تقسیم فرمانیاں نے. سنی مقدر والا ہے, نہ وہ ابو بکر تو دور ہے تے نہ وہ مولا علی تو دور ہے. اور یاد رکھنا مولا علی نو منن واسطے
मुफ्ती होना कोई ज़रूरी नहीं है। मौला अली नूं मनण वास्ते मुदक्किक मुफस्सर जनाब अली मुहद्दिस होना ज़रूरी नहीं। मौला अली नूं मनण वास्ते एक ही शर्त है, बंदा जेड़ा जेड़ा हलाली होएगा दरे मुर्तज़ा दा सवाली होएगा, वो अली दे दामन नाल वाबस्ता है। ये मौला अली पाक नूं मनण वास्ते कोई पहले तैयारियां करने की जरूरत नहीं, बस दिल नूं जरा समझा के दुरुस्त करके अली दी बारगाह चलिया बस। क्या अली जो मैं गल सुनी रसूलुल्लाह कोलों भी जन्नत दी टिकटां तुसीं देणियां ने, ते फिर यार यारां दी एडी वड्डी गल सुन के खुश ना होण ते होर की होण। मैनूं बड़ी खुशी है भी कल नूं जन्नत दी टिकटां तुसीं दवोगे, ते मैं बड़ा खुश हां भी मेरे यार ने जन्नत दी टिकटां देने, साडी ते लग मौज जाएगी। हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आप दी गुफ्तगू तो बाद हजरत मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु ने इरशाद फरमाया प्यारे अबू बकर सुन, आजा मेरे करीब आजा, मैं भी तेरे रसूलुल्लाह दा एक फरमान सुनाना वा। रियाजुन नज़रा दे अंदर साहिब रियाजुन नज़रा ने जुमले इरशाद फरमाए और जुमले कोड कीते मौला अली रज़ी अल्लाह तआला अन्हु दे। मौला कायनात मौला मुस्लिमीन ने इरशाद फरमाया, मौला अली पाक फरमान लगे अबू बकर मैं रसूलुल्लाह दी बारगाह च बैठा सा, पाक नबी ने इरशाद फरमाया अली बेशक जन्नत दी टिकटां ते तू ही तकसीम करनियां ने, लेकिन जन्नत दी टिकट देनी ओनू ही है जिदी टिकट ते मोहर मेरे अबू बकर दी लगी होए। फरमाया क्या बात है, तो फरमाया अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु की मोहर के बगैर जन्नत की टिकट किसी को नहीं देनी। जे मौला अली दी टिकट तो बिना जन्नत कोई ना जा सकता, ते अबू बकर दी मोहर तो बिना किसी का प्यो भी जन्नत नहीं जा सकता, कोई जन्नत नहीं जा सकता। इस महफिल पाक दी सिर्फ आखिरी बात और आखिरी जुमले के अंदर गुफ्तगू नूं अर्ज करके खत्म कर रहे हैं। अल्लाह तबारक व तआला ने सानू जिंदगी दी है इको वारी, असी इस दुनिया चाहे अपना वक्त गुजारांगे कहानी खत्म हो जाएगी, असी सारे नदी बारगाह च जाना। देखो जिस तरह तुहाडे सामने अज दी इसाले सवाब की महफिल रखी हुजूर इमामुल मुनाज़रीन अलैहि रहमत दे इसाले सवाब वास्ते, साडे सुनियां नूं ना एक भैड़ी बीमारी ये है कि साडे उलमा नूं कदर कराने वास्ते इज्जत कराने वास्ते मरना पैना है। सुन्नियां दे उलमा नूं ना इज्जत कराने वास्ते मरना भी जरूरी है। शाह जी जिन्नी देर तक साडे सिरां तो साया जुदा नहीं ना होंदा असीं बंदे दी कदर नहीं करदे, असीं बंदे नूं बंदा नहीं समझदे। मौलाना रूम ने जो जुमला इरशाद फरमाया ना मसनवी दे अंदर, खुदा दी कसम कई मरतबा जुमला वेख के और वो जुमला पढ़ के लत्तां कंबदियां ने भी असीं कित्थे खड़े हैं ते ये पाक हस्तियां कित्थे सन। मौलाना रूम रहमतुल्लाह तआला अलैहि इरशाद फरमाते ने अगर किसी शख्स दे अंदर तुहानू 99 खामियां नजर आ रही होन या 90 खामियां नजर आ रही होन ते 10 अच्छाइयां नजर आ रही ना, तुसी 90 ते अख बंद कर लो ते 10 खूबियां वेख के पीछे चलना शुरू करवा दो। 10 चंगियां गल्लां पीछे तो चंगा कहो ना यार। उलमा नाल तुहाडा भी इख्तलाफ होएगा, किसी का भी इख्तलाफ होगा, गल्लां होंदियां ने यार, लेकिन चलो जो इख्तलाफ है तो यार ये भी तो देखो ना, जे साडियां सरहदां ते पाकिस्तान की सरहद ते अज फौज खड़ी होके मुल्क पाकिस्तान की हिफाजत कर रही है और तू मैं अपने घर सुकून ना सुते हैं ना, तो वह उत्थे हिफाजत कर रहे हैं तो उन्होंने वर्गा कोई नहीं, तो तू मैं घर जाके तसली ना सो जाने, तो उलमा सारी रात कुरान और किताबां खोल खोल के तेरे मेरे अकीदे ते पैरा दे रहे हैं। सानू इन्हां बंदियां दी कदर करनी चाहिए, इन्हां बंदियां दे दामन नाल वाबस्ता रहना चाहिए। इंशाअल्लाह अज़ीज़ जिहड़ा इन्हां नाल लगा रहेगा वही रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फैज़ नूं हासिल कर सकेगा। कादियानी साजिश के मुतलक मैं बारहा मरतबा महाफिल के अंदर अर्ज किया, कादियानियां दी सब तो पहली और बड़ी साजिश यह है कि मुसलमान बच्चों नूं उलमा तो दूर किया जाए। बच्चे जिद्दां ही उलमा तो दूर होणगे तो फिर जिहो जी कहानी मर्जी बच्चों नूं सुणाओ बच्चे मान लैणगे। जदों किसी आलिम दे लड़ लगणगे तो वह गल जिहड़ी ये करनगे तो आलिम कोई ना जवाब दे ही देगा। समझ आ रही है कि नहीं आ रही? तो जब जवाब दे देगा तो जाहिर बात तो बच्चा अपनी लैन तो पटली तो उतरेगा नहीं। वो एक कादियानी शाह साहब कहने लगा, कहना जी वो गुलाम अहमद कादियानी ने ना अपने जमाने के अंदर उन्हें अपने मोहल्ले की ना एक औरत वास्ते दावा कर दिता,
یار پیچھے کچھ نہ دوست اپنی گفتگو شنید کے اندر مصروف نے. میں عرض کروں گا پائی اگر دین نالوں کوئی چنگی گل ہو رہی ہے تو اتنے آ کے سنا لو تاکہ سارے کا فائدہ ہو جائے. جی کوئی اپنی گفتگو کرے تو پھر دین کی ایک ادھی گل سن لو, مہربانی ہے تھوڑی. آخری بات ہے تو صرف اج سانو صرف ہاسا لگتا, اج سانو گل معمولی لگتی کہ جدن پڑ پیا نا میدان چ پتہ پھر لگتا ہے کہ جناب گلاں دا فائدہ کی سی. وہ قادیانی غلام احمد قادیانی نے اپنے نا جی زمانے دے اندر ایک عورت دے متعلق اعلان ہے کیتا جی مینوں اللہ نے کیا ہے او فلانی بی بی دے نال نہ تو نکاح کر لا جا کے. اے بڑے جناب ٹور نال پہنچ گئے انہاں دے گھر. اے غلام احمد قادیانی مرزئی جا کے اتنے انہوں کہنے لگا جی وہ مینوں رب دا فرمان ہے, مینوں وحی آئی ہے الیاذ باللہ ثم معاذ اللہ کہ میں تہاڈی لڑکی دے نال نہ نکاح کروانا. تے اللہ نے مینوں فرمایا جی انہاں نے رشتہ نہ دیتا تو تسی پورا خاندان جہنم دے اندر چلے جاؤ گے. مینوں خود ایک بچے نے یہی گل دی سنا کے سوال پوچھا جی وہ قادیانی نوں اللہ دی وحی آندی سی, اللہ دا قرآن اتنے نازل ہوندا سی اور وہ اس طرح دے دعوے کر رہے سی عورتوں دے سامنے. میں کہا اچھا چلو یار پہلی گل تو ایک قرآن پاک جدو نازل ہو گئے نا 23 سال پورے ہو گئے, اس کے بعد کوئی آیت نازل نہیں ہوئی. سرکار تے نازل ہو تو بعد کوئی صحیفہ کوئی آیت دوبارہ نازل نہیں ہوئی. چلو جی ایک منٹ لیے کہندے نے بھی نہیں جی تسی ساڈی گل نوں منو اور جناب ایکسیپٹ کرو تے چلو ایک منٹ لیے اسی انہاں دی تسلی واسطے ساڈے جملے عرض او ذرا سن لین. چلو جی قادیانیاں دے نزدیک سی بھی اللہ نے انہوں کیا سی بھی جا کے اس بی بی دے نال دعویٰ کر کہ میرے نال شادی کرنی تو پورا خاندان جہنم سے چلا جائے گا. تو میں کہا ذرا دین ایمان نہ دسی. پھر انہوں نے نکاح دیتا غلام احمد قادیانی نوں. انہوں نے کہا جی نہیں. تو میں کہا پھر قادیانی دے مطابق خاندان کتنے گیا؟ دوزخ دے اندر. انہیں جو کیسے بھی نکاح نہ کیتا تو دوزخ سے چلے جاؤ گے. ایک خاندان پھر دوزخ سے گیا نا. اچھا کل انہوں لگے معاشر دا میدان. ہوں معاشر دے میدان سے قیامت والے دیہاڑے حدیث پاک دا مفہوم اور صحیح حدیث پاک ہے کہ اللہ پاک اپنے نبیاں دی اتھے دوبارہ شادی فرمائے گا. جی میں حضرت سارا حضرت سیدہ آسیہ انہاں دا نکاح رسول اللہ دے نال ہوئے گا دوبارہ. پھر نبیاں دی اللہ تبارک و تعالیٰ بھی جنت دے اندر شادی فرمائے گا. میں کہا چلو تواڈے نزدیک جے اے نبی ہے تواڈے نزدیک, میں انہوں دے نزدیک دی گل کر رہا ہوں. اسی تے نبی چھڈ اسی تے مرد بھی نہیں مندے انہوں. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ وہ اپنی کتاباں چ خود لکھدا ہے میں 30 سال عورت رہا. میں نہ ثابت کراں زبان بڑھا دوں گا یہ گل تو. روحانی خزائن قادیانیاں دی کتاب ٹھیک ہے نا, وہ اٹھا کے دیکھو کہ میں 30 سال جناب علی عورت رہا. جڑا ایک ٹائم چ عورت بھی ہوئے مرد بھی ہوئے وہ تو مرد نہیں کہلاوندا, تسی نبی منی پھردے ہو یار. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ میں کہا تواڈے نزدیک چلو اے قادیانی اگر نبی ہے اے چلے جائے محشر دے میدان چ تے رب کہے بھی آ کانے تیرا نکاح کریے. اچھا تے اے برات لے کے کتنے جائے گا؟ جن جنوں سمجھ آئی وہ بولے. اے دے نزدیک وہ خاندان دوزخ سے نا, تے اے برات بھی کتنے لے جائے گا؟ دوزخ سے. تے شاہ جی انہوں نے سوہرے نے کہ ابھی جوائی اسی گھر ہی رکھنا ہے. اے علماء دی سٹ, اے علماء دی او لکیر جڑی ساڈے طالب علماں واسطے روشنی ہے. اے جواب صرف علماء نے دینا میرے ویر. میں اپنے آپ کو یہ نہیں ثابت کرنا چاہ رہا بھی میں بڑا علامہ تے فہم, میں تو جتیاں انہاں دیاں علماء دیاں چک کے اپنے سر تے رکھن والا, انہاں دیاں جناب علی جتیاں نہ لگن والی مٹی نوں عزت دار سمجھن والا. لیکن صرف میں عرض یہ کردا کہ اپنے صحیح علماء دے نال لگ جو, اے ہاتھ جوڑے نے, انہاں دی قدر کر لو. مرن تو بعد تیاں دے پھول تے 100 دی چادر نالوں بہتر ہے کہ زندگی چ جا کے 4 مسئلے ستھرے سکھیا ہو جا کے یار. اللہ دی بارگاہ سے مالک میرا تہاڈا